بیماری زیادہ چاہیے، بال دا آخری وقت قریب ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمینے بال دا چڑھنے آخری وقت قریب ہے، بال مسجد نبی دے اندر فرمایا سنگو جھولی دے اندر لٹائے، اندھی روح پرواز کر گئی ہے۔ اسائے خبر مدینے علیہ مصطفیٰ دی بارگاہ دے اندر عرض کیتے یا رسول اللہ توالا غلام توالا منالا توالا عاشق دنیا دو تشریف گن گے۔ حضور خرامہ خرامہ چلے چلے مسجد نبی دے اندر تشریف گنے، جڑے حضور پہنچے حضور نے انہاں سر چاہتے جولی دے اندر رکھے، حضور نے پیار کیتے، حضور دیا آنکھاں مبارک دے وچوں آنسو آ گیا۔ حضور نے فرمائی دی تیاری کراؤ، ایکو غسل بھی میں خود لے سا، کفن بھی میں خود عطا فرمے سا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمینے اساں جڑے اساں بھی آقا علیہ الصلوۃ والسلام دی محبت دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دا فیصلہ تبدیل دے۔ حضور نے فرمایا نانا ہی کھلا کرو، حضور نے سواری تے حضور نے فرمایا فنجو انہی ماں کو آکھو، انہی ماں کو ڈساؤ توانا بیٹا فوت دی گئے۔ آقا علیہ الصلوۃ والسلام ساکو آکے نہیں انہی ماں کو ڈساؤ، جڑے ماں کو ڈسایا گئے حضور مسجد نبی دے وچوں باہر تشریف گن گئے، جڑے ویلے گال انہی ماں دے کناں تک پہنچی ہے، انہی ماں چلدے چلدے اپنے بیٹے دے قریب آئیے، آکے اپنے بیٹے دے پیر چمے سی، سینے نہ لے سی، پیار کیتے سی، پیار کرن تو بعد فرمایا اپنے باپ اپنے بیٹے دے قریب آئیے، متھا چمے سی، ہاتھ چمے سی، اپنے بیٹے دا سر چاہ کے اپنی جولی دے اندر رکھے، جڑے اپنے بیٹے دا سر اپنی جولی دے اندر رکھے سی، فرمایا دل دی دنیا تبدیل تھئیے، کیفیت تبدیل تھئیے، ہاتھ چاہتے سی رب دی بارگاہ دے اندر دعا کریں دیئے یا رب العالمین حکم الحاکمین مہربانی فرما کرم نوازی فرما، یا اللہ کہیں واسے شہر سے نہ چھوڑائی اپنی ذات واسے نہیں، فرمائی واسے اپنا علاقہ نہیں چھوڑا، اپنے رشتہ دار نہیں چھوڑے، بیڑی بھرا چھوڑ کے سارے چھوڑ کے اپنے بیٹے کو تیرے نبی دی بارگاہ دے اندر پیش کرنی تھے۔ یا رسول اللہ یا حبیب اللہ اے محبوب علیہ السلام دے رات مہربانی فرما، لوگ میں کو تانا دے سے فرمائے تو شہر چھوڑائی اپنا خدا چھوڑ لکھائی، فرمائے محبوب خدا دے خدا کو خدا بنایا ہے، فرمائے بتاں دی پوجا نہیں کی تھی، سارے بتاں کو چھوڑ کے محبوب دی بارگاہ گئی ہے، ہونڈے صاحب محبوب دی بارگاہ ونجن دی وجہ سارے بتاں نے تیرے پتر کو مار گتے موت دیتی ہے، جنہوں شکوہ رب دی بارگاہ دے اندر کی دے۔ حضرت انس بن مالک فرمینے صحابہ موجود ہیں، فرمائے سارے ماں دے چہرے والے دے بیر، ماں دی صورت والے دے بیر، ماں دے عشق والے دے بیر، ماں دے یقین والے دے بیر، فرمائے چڑھے اپنی محبوب علیہ السلام دے غلامہ دی سارے دا چہرہ وہ حضرت محبوب علیہ السلام دی غلامہ والے جنہوں نے سارے صحابہ نے رٹھے ماں نے ہاتھ چاہتے یا رسول اللہ میرے بیٹے کو زندگی عطا فرما، حضور دی بار چلے گیا حضور جان دیا، حضور نے فرمائی دی ماں کو ڈساؤ، جنہیں ماں کو ماں نے دعا منگی ہے، فرمائے ماں دے ہاتھ تلے نہیں ہے، اللہ نے بیٹے کو زندگی عطا فرما، فرمایا اللہ نے انہیں بیٹے کو زندگی عطا فرمائی ہے، وہ بیٹے سے زندہ رہ گئے۔ حضرت انس بن مالک فرمینے چیڑے پہلے انہوں جوان دی صورت کو دے دیا سے ساکھوں دی ماں دی دعا یاد آن دی آئی، ماں دا استقامت، ماں دی ہمت جرت یاد آن دی آئی، اج دیا بھی ماوائن جڑا اپنی اولاد کو تیار کرنے، فرمائے ماں نے فرمایا حضور دی تمام غلاموں کو قیامت تک عمرانہ کو سارے کو پیغام دیتے، فرمایا اگر یقین کامل ہوئے، عشق حضور نال سچا ہوئے، محبت نبی سچی ہوئے، فرمایا ہاتھ اٹھا عمرہ تو ادا کرنے رب العالمین عطا فرما دے۔ حضرت انس بن مالک فرمائے کتنی اللہ نے ان کو زندگی عطا فرمائی ہے۔ حضور علیہ السلام دے زمانے دے اندر وہ نوجوان زندہ تھے، حضور علیہ السلام دنیا تو تشریف گھن گئے، وہ نوجوان وال بھی زندہ ہے، فرمایا ہوں تو بعد حضرت ابو بکر صدیق دا زمانہ ہے، فرمایا ایسا وال بھی وہ نوجوان کو چل دا ہوئے ڈٹھے، فرمایا وہ نوجوان حضرت صدیق اکبر دے زمانے دے اندر بھی زندہ رہے، فرمایا والا سے ڈٹھے وہ نوجوان کو حضرت فاروق اعظم دا دور آئے، دور خلافت آئے،
نوجوان کو ول بھی ایسا زندہ نہیں. حضرت انس بن مالک فرمایا وہ نوجوان ول بھی زندہ آئی جڑے زمانہ ہے حضرت عثمان غنی دا. فرمایا جڑا حضرت فاروق اعظم دا زمانہ آئی ان دی ماں دنیا تو وصال کر گئی ہے, ان دی ماں کو موت آ گئی ہے, ماں دنیا تو تشریف گھن گئی ہے. فرمایا بیٹا ول بھی زندہ آئی اسا ول جٹے حضرت عثمان غنی دا زمانہ ہے. فرمایا جڑے حضرت عثمان غنی دا زمانہ ہے اسا ان نوجوان کو ڈٹے, ان نوجوان دے آخری وقت آئی, ان نوجوان کو جڑے ویلے اسا دے دیا سے ساکو ان دی ماں دی دعا یاد آئی. معلوم کیا ہے ماں دی دعا دی برکت ہے. فرمایا کہ شہر لیا کہ ماں دی منگی دعا ون عرشہ ہوتے کو کوئی راہ وچ رکے نہ نہیں. فرمایا ماں دعا منگے نا, فرمایا ماں دی منگی دعا عرش دے کنگرے بھی ہلا دیندی ہے. فرمایا ماں اگر دعا چا کرے رب اے نہیں دیتا, رب تعالی ماں دی دعا کو قبول فرمائے. فرمایا اللہ تبارک و تعالی دے محبوب علیہ السلام نے غلامہ نے فرمائے حضرت انس فرمینے عثمان غنی دے اندر. فرمایا ان آخری وقت ہے اسا نٹے انہیں کلمہ پڑھ جائیں دنیا تو تشریف گھن گے. فرمایا اتنا عرصہ ان دی عبادت دی وجہ نال زندہ نہیں رہا, صدقہ خیرات دی وجہ نال زندہ نہیں رہا. فرمایا اپنے قرآن پڑھن دی وجہ نال زندہ نہیں رہا. فرمایا روزے رکھن دی وجہ نال زندہ نہیں رہا. فرمایا اللہ نے جڑی زندگی عطا فرمائی ہے وہ ماں دی دعا دا صدقہ عطا فرمائی. دعائے اللہ رب العالمین حاکم و حاکمین اسا سارا کو دے ہوتے عمل کرن دی توفیق عطا فرماوے.